جو اپنے وعدے کے اندر پختی کرتے ہیں، پورا وعدہ کرتے ہیں، اور اس واسطے اللہ خود وعدہ کر رہے ہیں، نبی پاک بھی پختہ وعدہ کر رہے ہیں، اپنے وعدے کے پاسداری کرتے ہیں۔ آج جڑے لوگ وعدہ کر کے جھوٹا پختی نہیں کرتے، مضبوطی دیتے نہیں اوپر دے، اونا والوں بھی اللہ ناراض ہوتے ہیں، تے سونے محبوب پیغمبر بھی ناراض ہوتے ہیں۔ اس واسطے اے جڑا وعدہ ہے، پکا وعدہ کرنا چاہیے، پھر جڑا وعدے کو پھر جائے اللہ کے رسول نے کی آکھے آوازم دیا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے الذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل ویفسدون فی الارض اولئک هم الخاسرون۔ الذین ینقضون عہد اللہ من بعد، جو لوگ توڑ دے اللہ دے عہد نو، اللہ دے وعد نو، پختہ ہونے دے بعد وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن يُوصَلَ، اور کدا کرتے ہیں اللہ دے حکم دے نال، اے لوگ وَيُفْسِدُونَ فساد کرتے ہیں فی الارض زمین تے، اولئک هم الخاسرون۔ اے لوگ سارا پان والیاں دے وچوں نے، گھاٹا پان والیاں دے وچوں، قرآن کی زبانی کہ اللہ دے نزدیک، اس دے محبوب دے نزدیک جڑا وعدہ پورا کرتا ہے، اللہ دا محبوب ہے، وہ دے نبی دا محبوب ہے، منیرہ نہیں، لوکاں دے بھی قریب ہے، لوکاں دے بھی قریب ہے، جڑا وعدہ توڑ دے، عہد توڑ دے، اللہ دے کولوں بھی دور، اس کے رسول دے کولوں بھی دور، اور لوگاں دیا نظروں دے وچوں بھی گھیرا جاتا ہے۔ اب دیکھیں نے جتنے بھی اللہ دے انبیاء نبی گزرے نے، اپنے اپنے ٹائم دے مطابق پکے پختہ یقین تے وعدہ کرتے رہے ہیں، اور اللہ بھی جیڑا بھی وعدہ کیتا ہے پختہ کیتا ہے۔ حدیث اندر بھی موجود ہے، قرآن اندر بھی واقعہ موجود ہے، موسیٰ علیہ السلام کا فرعون ایک خواب ہے، خواب کی ایک ایسا بچہ پیدا ہوئے گا جو تیری سلطنت نو ختم کر دے گا، ایک ایسا سورج غروب ہوئے گا جو تیری اس حکومت نو مٹیا میٹ کر دے گا۔ اے جڑا خواب ہے اپنے حواریاں تے مشیران تے وزیران دسیا ہے، انہوں نے آکھیا جناب تیری حکومت دے اندر ایک بچہ پیدا ہوئے گا جیڑا ایک وقت ہوئے گا تیری سلطنت کو ختم کر دے گا۔ او وعدے دے
کہ ہن کرنا کی چاہیے، ایج کرو 1 سال بچیاں نوں مروا دو تے 1 سال بچے زندہ رہن دو، پھر رب دیاں قوتاں، رب دیاں شاناں تے عظمتاں جس سال جس ٹائم بچے مروان کا عیدہ آزاد ہے، اس ہی سال اللہ نے موسیٰ علیہ السلام کو پیدا کر چکے ہیں۔ ہن ماں جڑی پریشان ہے، ماں حیران ہے، اللہ فرعونی چرندے آؤں گے، فرعونی کرندے آؤں گے، جلادی ہون گے کہ میرے بچے نو اٹھا کے لے جان گے، ذبح کر دیں گے، مار دیں گے۔ پھر اللہ نے آخیا سونے محبوبہ، اے میرے محبوبہ، پھر میں موسیٰ علیہ السلام دی ماں والا وہی بھیجی، وہی کری، او وہی کہی ہے اللہ دا قرآن اندر وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ ارْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافُوا وَلَا تَحْزَنُوا إِنَّا رَأَدُوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ تے بھائی دیئے اے موسیٰ، اگر تینوں ڈر محسوس ہویا، تینوں خطرہ محسوس ہویا، کرنا کی ہے اس بیٹے نو دریا دے سمندر دریا واقعہ لہراں دے سپرد کر دینا۔ فرمایا اللہ ادھروں انہاں فرعونی درندیاں دا بھی خطرہ ہے، ہن کہہ رہے ہو کہ انہاں دریاواں دیاں موجاں تے لہراں دے سپرد کر دیو۔ فرمایا موسیٰ میں تیرے وعدہ کر رہا ہوں، ایک وقت آئے گا بچہ تیری جھولی چلے آواں گا، تیرا ہی دودھ پیوے گا۔ اللہ وعدہ کر رہا ہے، پختہ رب وعدہ کرتا ہے پیا۔ اے جی کیتا ڈر محسوس ہویا، ویکھیا تندور دے اندر آگ بڑھ رہی ہے، تے اس خوف کی وجہ دے نال حضرت موسیٰ نے اپنا لحد جگر موسیٰ علیہ السلام اٹھایا، ایک صندوق لیا، صندوق دے اندر پایا، انہاں موجہ میں سپرد کر دیتا ہے، انہاں دریاواں دے لہراں دے سپرد کر دیتا ہے۔ نال فرمایا اے میری دھیے، تیرا ویر جا رہا ہے اللہ دے سپرد، تے اس صندوق دے پیچھے پیچھے رہنا ہے۔ ایسا بھی محسوس نہ ہوئے کوئی آکے کہ جس صندوق رڑتا جا رہا ہے اے بچی گئے، ایسا بھی محسوس نہ ہوئے۔ صندوق رڑتا جا رہا ہے، اللہ میں تیری شانہ تو صدقے جاواں، میں تیری عظمتاں تو صدقے جاواں۔ موسیٰ علیہ السلام دا جیڑا صندوق فرعونی کراں وال ٹر پیندا ہے، دشمناں وال ٹر پیندا ہے، جدوں چلا جاندا ہے تے پیر پیچھے پیچھے حرام ہو جاندی ہے، آندی ہے اتنا تے موسیٰ اپنے ویر نوں بچا دیاں کوشاں نے، اتنا جیڑا صندوق فرعونی
محلات کو گزرتا پیا لنگدا تے بی بی آسیہ نے انہاں دے نوکر صندوق نو باہر کڈیا کھلایا پتہ نہیں کیدا تے جدوں صندوق دا اے دروازہ کھولیا تے وچوں سونا موسیٰ علیہ السلام دا چہرہ نظر آیا ایک اور بات اللہ جنہوں نبی بھی بنانا ہوندہ ہے شکلوں بھی سونا ہوندہ ہے تے عقلوں بھی سونا ہوندہ ہے تے انہیں اسیر تے موسیٰ علیہ السلام اپنے منہ دے وچوں انگلی پائی ہے چوس دے نے بھوک پیاس لگی ہوئی ہے ایک لندرہ ایدوں اہل موسیٰ علیہ السلام نو اٹھایا ایس آسیہ نے پکڑ لیا آسیہ آتی ہے لار کا دو محال دے اندر منادی کرو جس دائی گا اے بچہ دودھ پیوے گا انہوں شاہی محال دے وچوں خزانہ ملے گا دولت ملے گی معاوضہ ملے گا اعلان ہو جاندہ ہے بڑیاں بڑیاں دائیاں اوندیاں نے بڑیاں دائیاں اوندیاں نے موسیٰ علیہ السلام نو اٹھا دیا نے اپنے سینے لاندیاں نے کلے جینا لاندیاں پیار محبت کر دیا نے کسے دائی دا دودھ موسیٰ علیہ السلام نے پیندے کیوں کہ اللہ ذوالجلال نے حضرت موسیٰ علیہ السلام دی مانا وعدہ جو کر لیا سی نہیں پیندے موسیٰ رو رہے نے تے اینا دی پیرنج اندر لگ کے چل جاتی ہے اے بی بی آسیہ میں بھی ایک دائی دسنیا شکرین اس دائی دا دودھ موسیٰ پی لین گے تے جلدی گھر بیٹے کی ہے پجی گئی اماں جلدی آ شاہی دربار وچوں آوازہ پہ گیا بی بی آسیہ نے آواز دیتی ہے ویرن دودھ پیان دا ٹائم ہے تے موسیٰ علیہ السلام دی والدہ کی کہہ رہی ہے ایتی ہے میں نہیں جانا اس وعدے اللہ نے میرے نال وعدہ کیتا ہے وعدہ بھی پکا اللہ دا فرمایا میں نہیں جانا بچہ میری گود جو خود آئے گا جا کے شاہی دروازے کہہ دو پہن آئی اے بی بی آسیہ وہ دائی نہیں ہوندی منو شکیلے تو اے بچہ پی لے گا اے نہیں کرو چلو وہ دیا کل ہے چلو چل معاوضہ مل جائے گا تے اینج موسیٰ علیہ السلام نے اٹھایا گیا موسیٰ دے گل جایا گیا موسیٰ دی ماں نے عہد کر کے پکڑ لیا اپنے سینے نہ لایا تے موسیٰ علیہ السلام دودھ پی لیندے نے دودھ رج کے پیندے نے اور یار ساتھیوں کالتے ایوے کہ وعدہ بھی کیتا جائے پکا وعدہ کیتا جائے وعدے دی پاسداری کیتی جائے کیونکہ موسیٰ دے نال اللہ نے وعدہ کیتا سی نے بی بی موسیٰ دی مائے کہ پتر کول تو نہیں جانا پتر تیرے کو آئے گا پتہ لگیا شاہی دربار جو بھی معاوضہ مل رہا ہے اپنے پتر نو خود دودھ پیاری آنے ایک پیسے بھی مل دینے پہ صدقے قربان جاواں کیسا کمال اللہ دا اللہ نے دسیا وعدہ بھی کرو تے پختہ کرو وعدہ بھی کرو تے پکا وعدہ کرو جی میں اللہ نے وعدہ کیتا ہے اگر تسی وعدہ کرو گے اللہ تو اپنا محبوب
دوست بنا لین گے، جنت دے اندر اپنا گوانڈی بھی بنا لین گے۔ ایویں پکا وعدہ کیتا جائے، وعدہ کوئی کسی نے ادھار لیا ہے، پیسے لینے فلانی تاریخ میں مل جان گے، انہیں تے یقین پکا اوہی طریقے دینے چاہیے نے۔ حالے تے بس نہیں میں صدقے قربان جاواں، میرے بہتے موسیٰ دے نال رب نے وعدہ کیتا ہے، اتنا وعدہ اللہ دے پاک پیغمبر بھی کر رہے نے، اتنا وعدہ اللہ بھی کیتا ہے، پکا کیتا ہے، پورا کر کے وہاں آیا ہے۔ ان وعدہ میرے پاک پیغمبر بھی کر رہے نے۔ آقا علیہ السلام آپ دے چند صحابہ بھی نال نے، اینج کافلے دے کولوں دی گزر ہوئی تے کافلے والیاں دے کول ایک سرخ رنگ دا اونٹ ہے، سرخ رنگ دا اونٹ میرے پاک پیغمبر دی نظر پہ جاتی ہے سرخ اونٹ دے، اے میرے آقا دیو ساتھیو بیلیو کافلے والیو، اے اونٹ دینا جے دینا کہ مجھے بڑا پسند ہے کہ کنے پیسے لینا چاہتے ہو، گل کرو، گل ہوندی ہے بھئی اینے پیسے اینے درہم اینے پیسے، گلا باتا ہوندیاں نے۔ انہوں نے اونٹ دی مہار میرے پیغمبر دے ہاتھ پڑا دیتی ہے، تے میرے پاک پیغمبر لے کے چلے جاتے رہے۔ جدوں انہاں کافریاں دے اکھاں تو اولے ہو گئے، اکھاں تو اولے ہو گئے، انہیں آپس سے اندر آندے رہے، اونٹ دی مہار دے پڑا دیتی ہے، اور پتہ کیتا یہ کون سی، اے کون سی کتھوں دا ہے؟ آپا دے اندر آندے نے جناب اس گل دا خیال کوئی نہیں، جو اسی آندے ہاں او من دا گیا ہے، جو ماضا جو گل کیتی ایسا عجیب شخص ہے، ایسا عظیم شخص ہے، اوے گل کرتا رہے، مہار پڑا دیتی ہے، مہار پڑا دیتی ہے، اور پیسے کیویں لینے نے؟ ان سوچ دے نے کی کرنا چاہیے، اس کافلے دے وچ ایک عورت برکھا پایا پردہ نشین آدھی ہے، او ساتھیو کافلے والے گل ہے، پریشان ہوندی لوڑ ہی نہیں، حرام ہوندی لوڑ نہیں، میرا یقین اے جڑا شخص گیا تہاڈا اونٹ لے کے تہانوں ضرور پیسے دے گا۔ تے کافرے والے آتے نے بی بی تینوں اتنا یقین کیویں؟ تو جاننی ہے؟ میں نہیں جانتی، پھر کس یقین دے نال آندی ہے کہ او وعدے دا بڑا پختہ ہے، وعدے دا بڑا پختہ ضرور پیسے دے گا، تے آندی کی ہے او کافلے والے تسی آپ دے اندر مل کر رہے سو، آپ دے اندر گلا باتاں کرتے سو، خدا دی قسم میں تے اس نبی دے چہرے وال نظرہ جما کے بیٹھی ہوئی سا، میں تے او دے چہرے والی وینی پئی میں چہرہ ویکھی جا رہی ہوں، تسی تے مل کر رہے سو۔ فرمایا کیویں؟ فرمایا خدا دی قسم کڈا سونا او چہرہ اس دا، کڈا سونیا زلفاں او دیا، ایک سونے چہرے والا جھوٹا ہویا کردا، وعدہ دے پکائے یقینے، میں تے او دے چہرے والے وینی رہی کڈا سونا چہرہ ہے، تے مینوں گل آئی گئی تے میں کہدا تہانوں وی شوق ہے نا، سونا نبی دا چہرہ چودویں چند وانگوں
वांगो और नक तलवार सोना ओ मेरे साथियों काफले वाले हो तुसी ते आप दे अंदर गल्लां बातां कर रहे सो मैं ते उस मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा चेहरा ही वेखी जा रही सा किड्डा सोहना चेहरा वादे दा बड़ा पासार झूठा निंदा ते ओदा चेहरा की सी नक तलवार सोना रुखसार गुनार सोना मोती दी ताकत किए चमके जो बंद वांगो और लब्बा कटाया होया नाल मलाया होया लम्मी ते भारी दाढ़ी दादे पबंद वांगो ओए आनो ते शानो सोना ओए आनो ते शानो सोना सारे जहानो सोना किसे ने मरफा ना पाया रुतबा बुलंद वांगो सोहना नबी दा चेहरा चौदहवीं दे चंद वांगो हसबो ते नसबो सोना वहबो ते कसबो सोना ताइयों ते साकब लबे चीज पसंद वांगू ऐसे मेरे आका दा चेहरा ये अगर मैं चेहरे की गल करा अम्मा जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा फरमातिया ने मैं सदके सोना मुखड़ा मैं सदके सोना मुखड़ा जग वेखने दा भुखड़ा वेखां ते कट जाए दुखड़ा हरा हो जाए मन सुखड़ा ओ ठर जाने अखियां मेरिया ओ ठर जाने अखियां मेरिया जो सुपनिया ने केरिया कोई चेहरे नो तलवार करे कोई तलवार दी तार कहे कोई बिजली दा कोई बिजली दा कोई बिजली दा लश्कार कहे कोई बदर दा लश्कार कहे मैं कहा इंसाफ नहीं चंदा ते चेहरा साफ नहीं अम्मा जी आंदी ने मैं ते चंदा चेहरा साफ नहीं मेरे सोने नबी दा सोना चेहरा ज्यादा साफ है आप भुखा दीद दा पजला के औंदा ईद दा आप भुखा दीद दा पजला के औंदा ईद दा इते यूसुफ आंदी वाह नहीं कोई उच्ची लैंदा सा नहीं इथे जानो पुछदा कौने सूरज दी नीवी कौने पुछ जाके हबशी बलाल नो जा पुछ ले हबशी बलाल नो जिन बिठाई मेरे लाल नो रंग गोरा चिट्टा और रंग गोरा चिट्टा चमकदा जिवे चन्न पूरा चमकदा ऐने मेरे आका आंधी की है और काफले वाले हो परेशान हो की लोड़ नहीं परेशान हो की लोड़ नहीं खुदा दी कसम है जेड़ा चेहरा मैं वेखे झूठे अदा नहीं होया करता एक वक्त होएगा तुहानू ए मुआवजा देवेगा ऊंट दा मुल जो होया देवेगा हदीस पाक अंदर मौजूद है टाइम लगे ही नहीं मेरे पाक पैगंबर दे सहाबा ऊंट ते बैठे हुए ने इस काफले दे वल चले जांदे ने नाल ओ मुआवजा जेड़ा उठ लिया मेरे पाक पैगंबर ने ओदे पैसे भी ले खान दा भी इंतजाम मेरे आका ने फरमाया
ستو دیتے پین دا بھی انتظام کھان دا بھی دیتا جدو لے کے کہنے میرے پاک پیغمبر صلاۃ السلام دے صحابہ او قافلے والے حیران ہو جاتے نے واقعی ہے نبی جھوٹا نہیں ہویا کرتا وعدے دا بڑا پاسدار ہے کیونکہ ایسا عظیم نبی ہے انہیں پیسے بھی زیادہ پے دیتے نے تے کھان دیا چیزاں بھی مہیا کر دیتی نے اے سارے جا کے کلمہ پڑھ لیں دیتے مسلمان ہو جاتے رہے اس وعدے عظیم نبی دے امتیوں کہ وعدہ بھی کرو تے پختہ وعدہ کرو وعدہ بھی کرو سچا وعدہ کرو اور جھوٹا وعدہ کرو گے زمین دے بھی اللہ دے نبی نراض آسمان تے آسمان والا رب بھی نراض ہوئے گا اگر تسی صحیح وعدہ کرو گے اللہ تانوں اپنا قریبی بھی بنا لیں گے تے جنت دے اندر اپنا زیادہ قریب بنا لیں گے اے جے سچا پکا وعدہ جدو وعدہ بھی کرو جنہیں امانت کسی دی کول ہوئے ان زیادہ تو زیادہ جلدی دینی چاہیے اور کسی نہ تو پیسے نہ جب کوئی وعدہ کیتا ہے وہ دے دے پکا رہنا چاہیے ایسی چیزاں وعدے والے میں اور حدیث پاک اندر موجود ہے میرے آقا دے کول نا اور والے آئے آکے اندر اے محمد صلی اللہ علیہ وسلم دسو روح کی شے ہوتی ہے صحابہ کاف کون تے کیڑے کیڑے چند سوال کیتے نے تے میرے آقا علیہ السلام نے انشاءاللہ کہنا بھول گئے تے میرے آقا نے کل آیا نے ایک اور چیز سمجھائیے جدوں کوئی وعدہ کرنا ہوئے انشاءاللہ کہہ دیا اے میرے آقا دی حدیث ہے اگر وعدہ کرنا ہوئے تے انشاءاللہ کہہ دیا کرو ایدے جو اللہ دی شامولیت ہوتی ہے تے جدو انشاءاللہ ناک ہوئے تو پھر کامٹا ہوتی ہے تے میرے آقا علیہ السلام نے کول آئے آگے محمد صلی اللہ علیہ وسلم روح کی شے ہوتی ہے صحابہ کاف کون تے کیڑے کیڑے نے تے میرے پاک پیغمبران دے کل آیا نے انشاءاللہ کہنا بھول گئے تے میرے حدیث اندر موجود ہے ایک مہینہ ایک روایت کے مطابق اللہ ذوالجلال نے 40 دن وہی بند کر چکا او ہوندے آئے حضور تسی ہمیں دسو گے کل دسو گے پرسوں اینا ٹائم لگ گیا دسو تے آپ کی سکی چاچی جمیلہ آکے اندی ہے محمد عبداللہ دے بیٹے صلی اللہ علیہ وسلم تیرا رب تینوں چھڑ گیا جیڑا جبریل وہی لے کے ہوتا سی وہ بھی تینوں چھڑ گیا ہے رب بھی تینوں چھڑ گیا اپنے بغانے سارے تانے مار دینے پہ میرے پاک پیغمبر محمد میرے آقا پریشان ہے اللہ دی بن کی گیا ہے ہوتے آنے پہ کہ تیرا رب بھی تینوں چھڑ گیا تے جبریل وہی لے کے جیڑا ہوتا سی وہ بھی چھڑ گیا ہے آقا انہیں پریشان ہوئے میرے آقا انہیں حیران ہوئے اللہ دی کی بن گیا ہے ہوتے ہیں دیا گلا ہونیاں شروع ہو گیا نے فرمایا جبریل جی رب جلیل جلدی جاؤ میرے پیغمبر پریشان ہے اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم
جدو رات چھا جاندی ہے مینوں بودی قسم میرے محبوبا ما ودعک ربک وما قلا میں تینوں چھڈیا بھی نہیں تے نہ میں تیرے تے ناراض ہویا اے سونا محبوبا تینوں میں چھڑ دیندا جدو 100 بندہ تلوار لے کے پہرے دار بن گئے سن میں تینوں ادو نہ چھڑیا سونیا حنین اندر میں تینوں نہ چھڑیا جنگ تبوک اندر تینوں نہ چھڑیا جنگ حنین جنہ چھڑیا جنگ بدر جنہ چھڑیا سونیا محبوبا ما ودعک ربک وما قلا میں تینوں چھڑ دیندا اس جدو مکیوں نکلے مدینے دا روکے تاج اوتھوں تانوں بچایا نہ جنگے احد وچ تانوں بچایا نہ جنگے حنین وچ تانوں بچایا سونے جدو بھی وعدہ کرنا ہوئے تے انشاءاللہ کہہ لیا کرو اینی سستی ہوئی کہ 40 دن مہینہ اللہ نے وہی بند کر دیتا ہے فرمایا سونے جدو کوئی وعدہ کرنا ہوئے انشاءاللہ کہہ رہا ہے تے تو ہمیں آڈر ہے اے نبی دی امت میں آڈر ہے کہ جدو بھی کوئی وعدہ کرنا ہوئے انشاءاللہ کہہ رہا کرو پھر وہ وعدہ پکا ہو جاتا ہے پھر جدو انشاءاللہ نہیں کہتا کہ کدھر رو رہا ہو اس بات اللہ دا قرآن اس بات اعلان کر دے بیا اے میرے محبوبہ اعلان فرما دیجئے الذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل ویفسدون فی الارض اولئک هم الخاسرون الذین ینقضون عہد اللہ من بعد اے لوگو ینقضون عہد اللہ من بعد نہ توڑیا کرو اللہ دے عہد کو جو پختہ ہو چکا ہے وَيَقْطَعُونَ مَا أَمَرَ اللَّهُ کیتا نہ کریا کرو نہ توڑیا کرو وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ أُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ اور وعدہ پورا نہ کرو گے پھر تہاڈا نام خسارہ پان والیاں دے وچ ہو جائے گا پختہ وعدہ نہ کرو گے تہاڈی چٹ تہاڈا نام خسارہ پان والیاں دے وچ ہو جائے گا اللہ کو دعا ہے اللہ جو سنے سنایا عمل دی توفیق نصیب فرمائے صدق اللہ